اج دے ساڈے پنجابی محبتاں چینل دے سربراہ جناب مدثر خان بلوچ صاحب اور انہاں دی مہربانی ہے، ایہہ ماجھی سلطان توں اگے پیر آلے توں تشریف لے آئے ہن۔ جناب احسان اللہ احسان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، پنجابی ادب دی حیثیت نال ادنا جیہا طالب علم اور شعر پڑھن توں پہلے استاداں توں اجازت ہے، استاد ندیم صاحب، اجازت ہے جی۔ کہ تیری ذات دا کرم اے، سونہہ رب دی، توں مرشد ٹھاٹھ بنائی اے۔ شاباش، شاباش، شاباش بھائی، شاباش۔ جہانگیر حسرت صاحب۔ واہ بھائی واہ۔ تیری ذات دا کرم اے، سونہہ رب دی، توں مرشد ٹھاٹھ بنائی اے۔ کسے شے دی لوڑ تاں پمدی نہیں، تیتھے دید جدوکی لائی اے۔ اور توں لا لیا گل دا کسیاں نوں، توں لا لیا گل دا کسیاں نوں، تینوں مشکل جدن وکھائی اے۔ او تیری چوکھٹ مل احسان کھلوتا اے، توں خلقت آن جھکائی اے۔ واہ، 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 کیا بات ہے بھائی۔ اور اس توں بعد ایہہ دعائی شعر جی۔ اور نبھے ہسدیاں عمر یا رو رو کے، کیہنوں کھول سنائیں روداداں۔ نبھے ہسدیاں عمر یا رو رو کے، کیہنوں کھول سنائیں روداداں۔ کیہنوں ماراں سد امداداں دے، کیہنوں آکھاں سن فریاداں۔ تے پیتی رکھدیاں لہو احسان دا نت۔ ہائے، ہائے، ہائے۔ جہانگیر بھائی۔ پیتی رکھدیاں لہو احسان دا نت، تیری سوچ تے تیریاں یاداں۔ او لبھ ونجن جے چنگیاں نسلاں دے، بیلی ہوندن یار جائیداداں۔ شاباش، شاباش۔ اور بندہ توڑ جے آوے پندھ کر کے، بیلی نظر وٹائے تاں دکھ لگدا ہے۔ شاباش، شاباش، شاباش۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 احسان، واہ۔ کیا بات ہے۔ بندہ توڑ جے آوے پندھ کر کے، بیلی نظر وٹائے تاں دکھ لگدا ہے۔ او بھائیوال احسان حیاتی دا نہ حال ونڈائے تاں دکھ لگدا ہے۔ اور بیلی اپنا ونج کے غیراں دا جداں بخت ہنڈائے تاں دکھ لگدا ہے۔ جو رلے چا کے قسماں توڑ دیاں، وت سنگت مکائے تاں دکھ لگدا ہے۔ شاباش، شاباش۔ اور اس توں بعد مسلسل قطعہ اور آخری شعر۔ کہ تیری صورت نوں تک کے میں جیندا وداں، میتھوں صاحب وفا توں کنارے نہ کر۔ واہ، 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 واہ بھائی واہ۔ تیری صورت نوں تک کے میں جیندا وداں، سرجیت بھائی۔ تیری صورت نوں تک کے میں جیندا وداں، میتھوں صاحب وفا توں کنارے نہ کر۔ ہوندے دل اینی کچ توں وی نازک جیہے، نفرت دے محل توں اسارے نہ کر۔ او ڈال دے مونگ دشمناں دے توں سینے اتے، ڈال دے مونگ دشمناں دے توں سینے اتے، سوچ نہیں دلربا ہن سہارے نہ کر۔ تروڑ دے ہن پابندیاں دی زنجیر نوں، بہت مہربانی۔ تروڑ دے ہن پابندیاں دی زنجیر نوں، رہ کے وکھرے توں دلبر گزارے نہ کر۔ چال دنیا دی سمجھن دی کوشش توں کر، طعنے دشمن دے چبھدے وسارے نہ کر۔ چال دنیا دی سمجھن دی کوشش توں کر، طعنے دشمن دے چبھدے وسارے نہ کر۔ عرشی حوراں دا پھڑکار پے ویسیا، او وال اپنے توں اتنے سوارے نہ کر۔ کر توں جگراں تے احسان جا پا کے مل، ہن چوبارے تے چڑھ کے اشارے نہ کر۔ شاباش بھائی، شاباش۔ استاداں دی فرمائش اور ساریاں دی فرمائش ہے کہ تیری صورت نوں تک کے میں جیندا وداں، میتھوں صاحب وفا توں کنارے نہ کر۔ شاباش، شاباش، شاباش۔ تیری صورت نوں تک کے میں جیندا وداں، میتھوں صاحب وفا توں کنارے نہ کر۔ ہوندے دل اینی کچ توں وی نازک جیہے، نفرت دے محل توں اسارے نہ کر۔ ڈال دے مونگ دشمناں دے توں سینے اتے، سوچ نہیں دلربا ہن سہارے نہ کر۔ تروڑ دے ہن پابندیاں دی زنجیر نوں، رہ کے وکھرے توں دلبر گزارے نہ کر۔ چال دنیا دی سمجھن دی کوشش توں کر، طعنے دشمن دے چبھدے وسارے نہ کر۔ عرشی حوراں دا پھڑکار۔